السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما رب زدني علما۔
جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں اور جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں تے جیڑی میرے حضور دا منہ چومے اور جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں اور جس نام دیا قسماں عرش تے رب کاوے اور جس نام دیا قسماں عرش تے رب کاوے اس نام ورگا کوئی نام نہیں اوئے چلو چلیے اوئے چلو چلیے کعبہ دے ہیٹھ پئیے اوئے چلو چلیے کعبہ دے ہیٹھ پئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں اور شمع کول رہ کے جیڑے رہن زندہ سانو ایسے بتنگا دی لوڑ کوئی نہیں توڑ دیون جو شریعت دیا توڑ دیون جو شریعت دیا حدانو سانو ایسے ملنگا دی لوڑ نہیں اور یارو دل ہوئے وہ یارو دل ہوئے بلال دے دل ورگا وہ یارو دل ہوئے بلال دے دل ورگا میرے مولا نو رنگا دی لوڑ نہیں ہر قسم دی حمد و ثنا اس اللہ رحیم و کریم واسطے جو سب دا حاجت روا ہے مشکل کشا لجپال غوث اعظم بگڑیاں بنانے والا ڈوبیاں کھانے والا او ذات اولاداں دینے والی ہے او ذات رزق دینے والی ہے اور درود و سلام ہون امام الانبیاء خطیب الانبیاء بدر الدجا کعبہ کوثین او ادنا شیما دے ویر رب دے حبیب حسن دے حسین دے نانا بلال دے آقا ساری کائنات دے سردار آمینہ دلال جناب محمد سب کہتے ہو صلی اللہ علیہ وسلم جس وقت میرے محبوب پیغمبر دا نام نامی اسم گرامی آئے کسی دی زبان درود تو خالی نہیں ہونی چاہیے اس واسطے میرے محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ میرا نام سن کے میرے تے درود نہیں بھیجدا اوندے تے رب دی بھی لعنت ہے فرشتیاں دی بھی لعنت ہے تے میں محمد دی بھی لعنت ہے اس کر کے جدوں بھی میرے محبوب پیغمبر دا نام آ جائے گا جو اٹھ کے درود پڑھیا کرو حضرات اس اللہ کا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس غیر گزرے دور دے اندر سانو اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے اور دعا ہے ارشاد اعمال کا
جڑے اجے تک گھراں دے اندر کاروبار دے اندر دکان دے اندر لگے ہوئے نے اللہ انہاں نوں بھی اپنے گھر آਉਣ دی توفیق عطا فرمانا۔ حضرات جس طرح کے تساں احباب نوں پتہ ہے کہ اے محرم الحرام کا مہینہ اپنے اختتام دی طرف رواں دم ہے۔ حضرات اس مہینے دے اندر کتے اہل بیت کا تذکرہ کیتا جا رہا ہے، کتے شان صحابہ کا تذکرہ کیتا جا رہا ہے، کتے حسن حسین دی شان بیان کیتی جا رہی ہے، کتے سیدنا صدیق اکبر دی شان بیان کیتی جا رہی ہے۔ حضرات میرے محبوب پیغمبر دے صحابہ سارے ہی آقا، ہر ایک صحابہ نو رب نے اشان لہدہ عطا کیتی ہے، ہر ایک صحابی کا مقام لہدہ، اور میرے محبوب پیغمبر دے صحابی یعنی میرے محبوب پیغمبر دے انہاں پھلاں دی خوشبو لہدہ۔ حضرات میں محبوب پیغمبر دے اس پھلاں ورگے باغ دے وچوں جس پھل دا تذکرہ کرنا چاہنا، جڑے موتی دا تذکرہ کرنا چاہنا، حبش دا نوجوان ہے، نام حضرت بلال حبشی، سب کہتے ہو رضی اللہ تعالی عنہ۔ باپ دا نام ربائے اور ماں دا نام حمامہ اور بھائی کا نام خالد ہے۔ بھائی بھی غلامی کر رہے ہیں تے زندگی گزار رہے ہیں، اور بہن کا نام اقرا۔ حضرات اے حبش کا نوجوان سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ حبش دے علاقے دے اندروں غلامی دے عالم دے اندر چلدیاں غلامی کردیاں مکے دی سرزمین تے پہنچ گیا ہے، اور مکے دا ایک نوجوان ہے جدا نام ہے امیہ، چودھری سردار مکے دا، او دا نام ہے امیہ۔ حضرت بلال امیہ دے غلام نے، حضرت بلال دے کولوں امیہ کم بڑا لیندا ہے اور پیسے بہت کٹ دیندا ہے، مزدوری بہت کٹ دیندا ہے۔ غلام جو ہویا حضرات، اور حضرت بلال دا مکے دے اندر کی عالم ہے، حضرت بلال دے برتن بھی علیحدہ کھان پین والے، حضرت بلال دا کمرہ بھی علیحدہ، بستر بھی علیحدہ، حتیٰ کہ مکے والے سارے خوبصورت حسین نے، نوجوان نے، خوبصورت نے، حضرت بلال کالے رنگ والے نے، موٹے موٹے ہونٹ نے، کنگرالے وال نے، دند ذرا لمبے نے، بولی ذرا مختلف ہے، البتہ حضرت بلال اور رب نے آواز بڑی پیاری دیتی ہے، اور مکے دیاں عورتاں جدو اپنے بیٹیاں نو سنا دیاں، رات میں جس وقت بچہ نہیں سی سوندا شور سی کردا، ادو اپنے بچیاں نو ڈراندیاں سن کہ سو جا بلال آ رہی، کیونکہ بلال کا کلر کالا، اس کر کے بلال کی دھمکی دے کے جو میں آج کل اسی اپنے معاشرے دے اندر اپنے بچیاں نو سنانے کہ سو جا فلاں چیز آ رہی ہے، اس طرح مکے والے اپنے بچیاں نو سلام دے اور کہتے سو جا بلال آ رہی۔ حضرات جس وقت میرے محبوب پیغمبر نے مکے دی سرزمین تے واز کی تھی، میرے محبوب پیغمبر نے مکے دے اندر واز کی تھی، قولوا لا الہ الا اللہ، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں ہے، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں ہے، اللہ دے علاوہ کوئی رزق دینے والا نہیں ہے، اللہ دے علاوہ کوئی اولاد دینے والا نہیں ہے، اللہ دے علاوہ کوئی بیٹے عطا کرنے والا نہیں ہے،
परेशान कर रहे ने मक्के वाले मेरे महबूब पैगंबर को गमज़दा कर रहे ने परेशान कर रहे ने इधर उमैया हजरत बिलाल भी परेशान कर रहे बे एक दिन इधर होया हजरत बिलाल हबशी रज़ी अल्लाह ताला अन्हु दी तबीयत ज़रा खराब हो गई है बुखार हो गया है मक्के दे अंदर ने हजरत उमैया आया है कहता बिलाल उठ जाओ मैं जाऊं ले करके आना इन्हां दा आटा बना दे मैं अपने घर दे अंदर ले करके जाना है मेरे घर दे अंदर आटा खत्म हो गया है हजरत बिलाल गुलाम ने हजरत बिलाल नु उमैया आर्डर दे रहा है हजरत बिलाल फरमाते ने उमैया गल सुन लो मेरी तबीयत जरा खराब है मेरी तबीयत जरा ठीक होवेगी मेरी तबीयत साजगार होवेगी मैं तेरा काम करांगा उमैया धमकियां देता है उमैया कहंदा उठ जा अद हरामा बद बदताओ मैं तेनू जेड़ा काम कह दिता है वो काम कर लो ओ यारो जान दियो ना मालिक काम आख देवे फिर गुलाम दी की मजारे अगो ना कर देवे हजरत बिलाल उठ के चक्की ते बैठ गए ने चक्की चलांदे आटा बनांदे सारी कायनात दे सरदार आमीना दे लाल बैठे हुस्नो जमाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा गुजरन हो गया मेरे महबूब पैगंबर ने की देखा हजरत बिलाल हबशी रज़ी अल्लाह ताला अन्हु चक्की चला रहे ने मेरे महबूब पैगंबर कहने जाके फरमाते ने कई बानु कया बिलाल ओए बिलाल तेरा की हाल सैयदना बिलाल फरमाते ने सोनिया की पूछदे हो मेरी तबीयत खराब है मैनू बुखार हो गया है पर उमैया कहंदा मेरा काम कर दे मजबूरी दा काम कर रहा गुलाम जुआ सोनिया काम ते करने ही पैने ने ना मेरे महबूब पैगंबर फरमाते ने बिलाल तू आराम कर लाओ बिलाल फरमाते ने सोनिया अगर मैं आराम करागा फिर एक काम कौन करेगा मेरे महबूब पैगंबर का जवाब सुनना मेरे महबूब पैगंबर फरमाते ने बिलाल आज आराम तू करेगा कि चक्की सारी कायनात का सरदार चलावेगा मैं सदके ते कुर्बान जाऊं मेरे महबूब पैगंबर दे अंदर कितनी हमदर्दी है मेरे महबूब पैगंबर दे अंदर कितना ख्याल होगा दुआ करो सानू भी अपने आप दे अंदर हमदर्दी करने वाला बना देवे हजरात चल दिया फिर वो भी दिन आ गया मेरे महबूब पैगंबर सारी कायनात दे सरदार आमीना दे लाल जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रारे हिरान दे अंदर तशरीफ फरमाने नाल मेरे महबूब पैगंबर दे गाने यार ने सैयदना सदीक अकबर रज़ी अल्लाह ताला अन्हु भी तशरीफ फरमाने हजरत बिलाल बकरियां चरांदे रारे हिरान दे कोल चले गए मेरे महबूब पैगंबर दे करीब चले गए कोल चले गए ने मेरे महबूब पैगंबर ने फरमाया कई फालुका या बिलाल ओए बिलाल तेरा की हाल हजरत बिलाल गमज़दा हो गया परेशान हो गए कि मैं मक्के दे अंदर काला मक्के वाले सारे मेरे को नफरत कर दे ने ए बंदा जो मेरे दावे मैनू पुछदा कई फालुका या बिलाल तेरा की हाल है मेरे महबूब पैगंबर ने फरमाया बिलाल तेरे को कोई तो देने वाली बकरी है या कोई नहीं हजरत बिलाल फरमाते ने सोनिया अगर बकरी तो देने वाली होती तो मैं जरूर हाजिर करता मेरे महबूब पैगंबर ने एक बकरी वाल इशारा किया सैयदना बिलाल फरमाते ने सोनिया वो बकरी दूध नहीं देती मेरे महबूब पैगंबर ने फरमाया बिलाल इजाजत देना तेरा काम है दूध उतारना और अर्शा दे मालिक दा काम है हजरत बिलाल ने इजाजत दे दी है मेरे महबूब पैगंबर ने अपने बर्तना दे अंदर बकरी नु चोले आवे बकरी चोके बिलाल नु कहते ने बिलाल दूध पी लो हजरत बिलाल फरमाते ने सोनिया
نے دودھ پی لیا وے میرے محبوب پیغمبر فرماتے ہیں بلال اینا چیزاں تے ختم کرنے واسطے میں آیا ہوں اینا رسمان تے ختم کرنے واسطے میں آیا ہوں میرے محبوب پیغمبر فرماتے ہیں بلال میں اللہ کا آخری نبی بن کر کے آیا ہوں میں عرشاں دے مالک دا آخری نبی سچا نبی بن کر کے آیا ہوں بلال ایک گل یاد رکھ لو اے رزق دینے والا ایک کو او اللہ وے اے اولاداں دینے والا ایک کو او اللہ وے اے جو اسی چالنے پھرنے ہاں اے اللہ دے سبر دے اندر وے اے عرشاں دے مالک دے حق دے اندر وے بلال نے کلمہ پڑھ لیا مسلمان ہوئے نے میرے محبوب پیغمبر نے فرمایا بلال ایک لفظ یاد کر لاؤ اللہ احد یاد کر لاؤ کہ ایک اللہ وے حضرات حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ بکریاں چرا رہے تے اللہ احد دیاں آوازاں پہ دیندے نے حضرات بکریاں آواز کے پتھر اتار رہے پھر بھی اللہ احد دیاں آوازاں دے رہے چل دیاں مکے دے اندر چلے گئے حضرات حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ مکے دے اندر بھی اللہ احد دیاں آوازاں دے رہے امیہ پتہ چل گیا کہ بلال نے کلمہ پڑھ لیا ہے امیہ آیا ہے بلال کہتا ہے بلال تو کلمہ پڑھ لیا ہے تو اونا بھتا دی گستاخی کر رہا ہے تو عزہ تے مناتیاں گستاخیاں کر رہا ہے حضرت بلال کہتے ہیں اللہ احد اللہ ایک کے امیہ کہتا ہے اللہ ایک نہیں ہے اللہ 360 ہے بلال پھر کہتے ہیں اللہ احد اللہ ایک کے امیہ نالے مار دے نالے کہتا ہے اللہ ایک نہیں ہے اللہ 360 ہے حضرات حضرت بلال امیہ پریشان کر رہا ہے حضرت بلال سزاواں دے رہا ہے حضرت بلال تکلیفاں دے رہا ہے حضرت بلال مکے دے بازاراں دے اندر قصیدے اجا رہا ہے لیکن پھر بھی حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دی زبان دے ایک ہی لفظ احد احد اللہ ایک کے حضرات حضرت بلال گرم ریت تے لٹایا گیا ہے حضرات پھر بھی بلال کہہ رہے ہیں اللہ احد اللہ ایک کے امیہ کہنا اللہ ایک نہیں ہے اللہ 360 نے بلال کہتے ہیں اللہ ایک کے حضرات پھر حضرت بلال نو گرم کولیاں تے لٹایا گیا ہے حضرات گرم کولیاں تے لٹایا گیا ہے واہ بلال نہ تیری عظمت نو سلام پیش کرنا آج کل دے ساڈے بستر نرم بستر نے لیکن بلال دا بستر بنیا تے گرم کوئلے بن گئے میرے محبوب پیغمبر دے صحابی دے اوتے ایک پاری پتھر رکھ دتا گیا ہے پہلے گرم کوئلے نے اوتے پتھر رکھیا ہویا ہے حضرات امیہ حضرت بلال کو سلام دے رہا ہے امیہ کہتا اللہ ایک نہیں ہے اللہ 360 ہے بلال فرماتے ہیں اللہ ایک ہے اللہ احد حضرات چل دیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا گزر ہو گیا ہے لیکن کینے کہ امیہ بلال دے نال انجدا سلوک کر رہا ہے حضرت ابو بکر دیاں اکھاں برس گئیاں حضرت ابو بکر دی صدیق دیاں اکھاں چوں آنسو آ گئے پھر محبوب پیغمبر دے کول چلے گئے جا کے فرماتے نے سونیا برس گیا میرے محبوب پیغمبر دیاں اکھاں چوں آنسو آ گئے میرے محبوب پیغمبر فرماتے نے اے ابو بکر جا بلال نو جا کے میرا پیغام دے رہا جا کے بلال نو کہہ دے رہا اے بلال ساری کائنات دے خدا نے سلام بھیجے آوے ساری کائنات دے خدا نے پیغام بھیجے آوے اجے اسلام طاقتور نہیں ہے اجے اسلام بڑا کمزور ہے اسلام پر اتنا پیسہ نہیں ہے کہ تینوں آزاد کروا سکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جا کے بلال فرماتے نے بلال ساری کائنات دے سردار نے سلام بھیجے آوے نال ایک پیغام دیتا ہے سیدنا بلال فرماتے نے او سونے تے میرا ماں باپ قربان ہوئے میرا والدین اس نبی تے قربان ہوئے صدیق دسنا ساری کائنات دے سردار نے
भेजा है। हजरत अबू बकर सिद्दीक फरमाते हैं बिलाल महबूब पैगंबर ने पैगाम भेजा है अजे इस्लाम इतना ताकतवर नहीं है कि तेनू आजाद करवा सकन, अजे इस्लाम को इतना पैसा नहीं है, कलमा जरा आहिस्ता पढ़ लिया कर, कलमा जरा आहिस्ता पढ़ लिया कर। हजरत बिलाल ने जोश देना अपनी मुठियां बंद की दिया और फरमाते हैं अबू बकर अगे पैगाम तू लेकर के आया से उन पैगाम मेरा लेकर के चला जा, जाके महबूब पैगंबर को कह देना पहले जब बिलाल ने कलमा पढ़िया सी उच्ची कलमा पढ़िया सी, आहिस्ता कलमा बिलाल ने नहीं पढ़िया, अगर मैं हुन आहिस्ता कलमा पढ़ागा उमैया कहेगा बिलाल डर गया है, अगर मैं आहिस्ता कलमा पढ़ागा एक कुफर कहेगा कि इस्लाम डर गया है। मैं बिलाल दे कोलो एक चीज गवारा नहीं है, वह बिलाल मैं तेरी अजमत नु सलाम पेश करना। सैयदना सिद्दीक अकबर आए ने मेरे महबूब पैगंबर नु फरमाते ने सोने यार और तुम्हारे काले के रंग वाला सहाबी कहता है मैं कलमा आहिस्ता नहीं पढ़ना किते इंज ना होवे उमैया कहे कि बिलाल मेरे कोलो डर गया है, किते ए ना होवे कुफर कहे कि इस्लाम डर गया है। मेरे महबूब पैगंबर ने सिद्दीक अकबर नु फरमाया ऐ सिद्दीक मैनू बिलाल आजाद चाहिदा है। अल्लाह मेरे महबूब पैगंबर ने फरमाया सिद्दीक किसी भी कीमत दे मैनू मेरा बिलाल आजाद चाहिए। यारो पता है ना सिद्दीक दा मेरे महबूब तो बिना गुजारा नहीं, जिस मुकाम पे मेरे महबूब पैगंबर ने उते हजरत सिद्दीक भी ने, जिस हालत के अंदर मेरे महबूब पैगंबर ने उस हालत के अंदर सिद्दीक भी ने, जिस मुकाम पे हजरत महबूब पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उते सैयदना सिद्दीक अकबर भी ने मेरे महबूब पैगंबर ने फरमाया सिद्दीक मैनू बिलाल आजाद चाहिए, किसी भी कीमत पे आजाद चाहिए, फिर मैं अपनी मोहब्बत का इजहार कर देवा। जिन्ने भी यार सोने ते सारे लाल ने सारे लाला विचों सोने बिलाल ने, और जिन्ने भी यार सोने ते सारे लाल ने सारे लाला विचों सोने बिलाल ने। हबशी बिलाल सी ते रंग दा काला सी, हबशी बिलाल सी ते रंग दा काला सी, मोटे मोटे होठ सी ते सब तो आला सी। जिन्ने भी यार सोने ते सारे लाल ने सारे लाला विचों सोने बिलाल ने। हबशी बिलाल जो नीलाम हो गए, हबशी बिलाल जो नीलाम हो गए, उमैया बेईमान दे गुलाम हो गए। जिन्ने भी यार सोने दे सारे लाल ने सारे लाला विचों सोने बिलाल ने। लोकां ने दस्सिया अमीना दे लाल नू, लोकां ने दस्सिया अमीना दे लाल नू, उमैया मारा मार दे सोने बिलाल नू। लोकां ने दस्सिया अमीना दे लाल नू, उमैया मारा मार दे सोने बिलाल नू। फिर मेरे महबूब पैगंबर ने अपने गारे याद भेजा चला जा सिद्दीक ओ लाल लेके आ, चला जा सिद्दीक ओ लाल लेके आ, उमैया दी गुलामी चो बिलाल लेके आ। चला जा सिद्दीक ओ लाल लेके आ, उमैया दी गुलामी चो बिलाल लेके आ। जिन्ने भी यार सोने दे सारे लाल ने सारे लाला विचों सोने बिलाल ने। ला इलाहा दी खातिर कई मिसाल ने, ला इलाहा दी खातिर कई मिसाल ने, अंगारे आते
लेट के दसिया बिलाल ने जिन्ने भी यार सोने दे सारे लाल ने सारे लाला विचों सोने बिलाल ने। फिर मेरे महबूब पैगंबर ने अपने घर यार नूं कहा सिद्दीक मैनू बिलाल आजाद चाहिए। हजरत बिलाल सैयदना अब्बास को चले गए, कहने लगे अब्बास मैनू बिलाल आजाद चाहिए। हजरत अब्बास ने बाकी दे पैसे भरे ने उमैया दे कोल सैयदना सदीक अकबर चले गए, जाके फरमान लगे ऐ उमैया मैं बिलाल नू मुल खरीदना चाहना। उमैया कहता तू बिलाल नू मुल खरीदना चाहना? जी मैं मुल खरीदना चाहना। बोलो। उमैया कहता बोल। हजरत सदीक अकबर कहते ने बोल तू की लेना चाहना है? ते उमैया कहने लगा एक अपना मैनू गुलाम दे दे हजरत अबू बकर सिद्दीक नो, एक मैनू अपना गुलाम दे दे और नाल 3 किलो सोना दे दे। अल्लाह अकबर। हजरत जरा हजरत अबू बकर सिद्दीक दे कोल गुलाम है बड़ा खूबसूरत गोरा है लेकिन कोई काफिर है उन्हें कलमा पढ़िया कोई नहीं। हजरत बिलाल सियाह रंग वाले ने उन्हें अपने दिल दे अंदर इस्लाम दी मोहब्बत नू अपना लिया ते तबादला हो रहा है। हजरत अबू बकर सिद्दीक ने अपने गुलाम नू भी दिता 3 किलो सोना भी अदा कर दिता ते बिलाल नू लेके मेरे महबूब पैगंबर दे कोल आ रहे हैं। मेरे महबूब पैगंबर नाल प्यार करने वाले आमीना दे नाल मोहब्बत करने वाले दीवानियां परवाने तवज्जो करना गौर करना कठिया दी हवेली वाले मस्जिद खालिद बिन वलीद दे अंदर आने वाले मेरे महबूब पैगंबर इंतजारी दे अंदर ने कदों सैयदना सदीक अकबर ले करके बिलाल नू आ जावन। मेरे महबूब पैगंबर इंतजार कर रहे हैं। इंतजार कर दिया सैयदना सदीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दी निगाहां पै गईयां ने नाल बिलाल ने मेरे महबूब पैगंबर दे कोल आ गए ने। हज़रात से मेरे महबूब पैगंबर ने नज करके अपनी काली कमरी खिलार ली वे बिछा ली वे। हज़रात बाजू बिछा रहे बाजू खिलार ले वे बिलाल नु सीने दे नाल आया वे। मेरे महबूब पैगंबर ने जेड़ा सवाल चक्की चला दिया पिया कीता बिलाल नु जेड़ा सवाल गारे हिरा तो बार कीता आज मेरे महबूब पैगंबर ने फिर वो सवाल कर दिता है। मेरे महबूब पैगंबर फरमाते ने कई बारू कया बिलाल ओए बिलाल तेरा की हाल है? मेरे महबूब पैगंबर ने बिलाल अपने सीने दे नाल आया होया है। हजरत बिलाल फरमाते ने सोने फिर सीने नाल नहीं सिलाना जे हाल पूछना जे पूछना सीता जे हुन हाल जे हुन सीने नाल ला रहा है फिर हाल ना पूछो। सैयदना बिलाल फरमाते ने सोने मेरिया सारिया तकलीफां खत्म हो गईयां ने सारिया परेशानियां खत्म हो गईयां ने तो आदे सीने नाल लगन दी वजह करके। हजरत मेरे महबूब पैगंबर हजरत बिलाल दे नाल कितनी मोहब्बत करया कर दे हजरत बिलाल दे नाल कितना प्यार करया कर दे। हजरत बिलाल आजाद हो गए ने मुसलमान भी हो गए ने कलमा पढ़ लिया हजरत बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हु। फिर चल दिया मेरे महबूब पैगंबर ने मक्के तो मदीने दे अंदर हिजरत कर ली वे। सैयदना बिलाल भी हिजरत करके मदीने दे अंदर चले गए। मेरे महबूब पैगंबर ने फरमाया ऐ मेरे सहाबियों मस्जिद बनानी है नमाज वास्ते इबादत का बनानी है। मेरे महबूब पैगंबर दे सहाबा पत्थर ले करके आ रहे हैं। मेरे महबूब पैगंबर जोड़ी जा रहे हैं। मस्जिद नबी तैयार हो गई है। ओए काबा दे रब दी कसम है कैसा मंजर होवेगा। मेरे महबूब पैगंबर स्त्री होंगे ते मेरे महबूब पैगंबर दे सहाबा मजदूर होंगे। हजरत सहाबा पत्थर ले करके आ रहे हैं। मेरे महबूब पैगंबर लगाई जा रहे हैं हत्ता के 4 दीवारी हो गई है। मेरे महबूब पैगंबर अंसार सहाबा नु फरमांदे ऐ मेरे अंसार सहाबा और सानू सतून वास्ते खजूरां दे तने चाहिए ने अपने अपने बागां दे अंदर चले जाओ खजूर दे तने ले करके आ जाओ। हजरत खजूर दे तने आ गए ने। मेरे महबूब पैगंबर ने उते खजूरां दे पत्ते पा के मस्जिद दे नबी दा लेकर पा दिता वे। इतने एक सहाबी ने कहा सोने नमाज दा टाइम हो गया है अजान दा टाइम हो गया है। मेरे महबूब पैगंबर ने फरमाया या बिलाल बिलाल किते वे। हजरत बिलाल पत्थर चुके हैं कि जिस वक्त मेरे महबूब
پیغمبر نے آواز ماری وے اوتے پتھر سٹ دیتا وے اپنا کوئی لوٹا کسیا تے میرے محبوب پیغمبر دے کول آ گئے نے فرماندے نے سونیا کی آٹرے میرے واسطے کی کرے تو آج تے میرا والدین قربان ہوئے دسو بلال تو آج کیڑے کام آ سکتا وے میرے محبوب پیغمبر نے فرمایا بلال اذان کا ٹائم ہو گیا ہے اور اس چبوترے پہ چڑھ جاؤ اذان پڑھنی شروع کر دے حضرت بلال پھر اذان پڑھی پھر اذان کا آغاز ہو گیا پھر حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ فجر دی بھی اذان کیا کر دے ظہر دی بھی اذان کیا کر دے عصر دی بھی اذان کیا کر دے مغرب دی بھی اذان کیا کر دے عشاء دی بھی اذان سیدنا بلال کیا کر دے حتیٰ کہ چل دیا پھر حضرت بلال حبشی مؤذن بن گئے میرے محبوب پیغمبر دے پکے مؤذن بن گئے پھر میرے محبوب پیغمبر جتے بھی جایا کر دے بلال نال چلیا کر دے کیونکہ میرے محبوب پیغمبر دا اے مؤذن بلال بن گیا پھر چل دیا رب نے بیت اللہ فتح کر دیتا مکہ فتح ہو گیا سارے صحابہ تشریف فرما لے میرے محبوب پیغمبر نے آواز ماری یا بلال کی تیرے حضرت بلال حاضر ہوئے ایک اندھے نے سونے آج تو حضرت میرا والدین قربان ہوئے تو بلال تو آج کیڑے کام آ سکتا ہے میرے محبوب پیغمبر نے فرمایا بلال آج اذان پڑھے گا حضرت بلال فرماتے نے سونے آج مدینے دے اندر ہوندہ ساتھ کعبۃ اللہ دے وال روح کر کے اذان پڑھیا کردا سا سونیا اج کڑائی بیت اللہ دے اندر کعبۃ اللہ دے اندر سونیا اذان پڑھا تے کتے اذان پڑھا میرے محبوب پیغمبر نے اپنے دور دوال سیدنا عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ آدر ماریا فرمایا اے عثمان بیت اللہ دا دروازہ کھول دے میرے محبوب پیغمبر نے بلال فرمایا بلال اج بیت اللہ دے چڑھ جا تے اذان پڑھ دے حضرت بلال رضی اللہ تعالی عنہ بیت اللہ تے چڑھ گئے نے کنا دے اندر انگلیاں پا رہیاں نے اذان پڑھ رہے نے اذان پڑھدیاں حضرت بلال دیاں اکھاں چوں آنسو آ گئے حضرت بلال نو مکے دے او بازار نظر آئے جتے مکے والے بلال نو کسیٹیا کر دے اج بلال اذان پڑھدیاں رو پے نے حضرت بلال نو وہ جگہ نظر آ رہی ہے جتے بلال نو گرم ریتے لٹایا جاتا اذان پڑھدیاں بلال دیاں اکھاں چوں آنسو نے اج بلال نو وہ مقام نظر آ رہا ہے جتے حضرت بلال نو گرم چوہیاں تے لٹایا جاتا جتے حضرت بلال دے سینے تے پاری پتھر ٹکیا جاتا حضرت بلال نے اذان مکمل کی دی ہے دجا تو تھلے آئے نے میرے محبوب پیغمبر نے فرمایا بلال روتا کیوں سے وجہ کی سے بلال فرماندے نے سونے آئے ایک دن سی میں مکے دے اندر اللہ احد دا نام لیا سی میں نے پورے مکے دے اندر کمایا گیا میں پورے مکے دے اندر کسیٹیا گیا سی سونے میں اس کر کے مکے دے بازار لے کے مکے دے کو مقام لے کے رو رہا سا جتے میں نے تکلیفہ پہنچایا جا دیا حضرت بلال نے اذان پڑھی اور یارو کتنا مقام ہے حضرت بلال دا اتنی شان ہے حضرت بلال دی میرے محبوب پیغمبر بلال نال بڑا پیار کریا کر دے اللہ میرے محبوب پیغمبر اس کالے کے رنگ والے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے نال بڑی محبت کریا کر دے بڑا پیار کریا کر دے وہ یارو پھر چل دیاں او بھی دن آ گئے میرے محبوب پیغمبر دی زندگی دے آخری ایام میرے محبوب پیغمبر دی زندگی دے آخری دن آ گئے میرے محبوب پیغمبر دے صحابی سیدنا بلال نے اذان پڑھی میرے محبوب پیغمبر نماز واسطے نہ آئے سیدنا بلال نے جا کے میرے محبوب پیغمبر دا دروازہ کھڑکایا نال کیا الصلاة سونیا نماز دا ٹائم ہو گیا ہے اگو جواب نہ ملیا بلال دیاں اکھاں چوں آنسو پریشان ہو کے واپس آ رہے نے صحابہ پوچھ دے رہے بلال کیوں پریشان ہے کیوں غم زدہ ہے حضرت بلال فرماتے نے کوئی نبی دے صحابیوں کائنات دے سردار نے کدے نماز لیٹ نہیں کی تھی آج محبوب پیغمبر مسجد وال نہیں آ رہے حتیٰ کہ پیغام آیا محبوب پیغمبر نے پیغام کے جا کہ صدیق نے کہو آج نماز ادا کر دے وے آج نماز پڑھا دے وے حضرات صحابہ نے
پتہ چل گیا نبی دی زندگی دے آخری دن چند گھنٹے چند منٹ نے محبوب پیغمبر اس دنیا تو چلے جاون گے میرے محبوب پیغمبر نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کے آوے اے صدیق نماز عطا کر دے حضرات چلیا میرے محبوب پیغمبر اس دنیا فانی نو چھڑ کر کے مالک حقیقی دے کول چلے گئے عرشاں دے مالک دے کول چلے گئے حضرات یہ تو نماز دا ٹائم ہو گیا آوے لوگوں نے کیا بلال اذان پڑھ دے حضرت بلال اذان پڑھنا شروع کر دیتے جب اشہد ان محمد رسول اللہ تے پہنچے نے ازواج دا چہرہ نظر نہ آیا واللہ دیا زلفہ نظر نہ آیا واللہ دیا زلفہ نظر نہ آیا اکھاں چوں آنسو نے حضرت بلال دیا اکھاں چے آنسو نے حضرات اذان مکمل کیتی وے اوتے قسم پاندے نے کہ بلال اج تے بعد کعبہ دے رب دی قسم آئی تو بعد بلال اذان نہیں پڑھے گا کیونکہ جتے وضحات دا چہرہ نظر نہ آوے اوتے بلال کو اذان نہیں پڑھی جانی حضرات میرے محبوب پیغمبر اس دنیا فانی نو چھڑ کر کے چلے گئے حضرت بلال نے اپنا سامان کلوز کیتا وے اپنا سامان کچھ لیا کہ مدینہ چھڑ کر کے جا رہے ہیں مدینہ چھڑ کر کے جا رہے ہیں حضرت ابو بکر صدیق نے آگے کنیا صحابیاں نے کہا اپنے بلال مدینہ چھڑ کے نہ جاؤ بلال فرمان دے اے نبی دے صحابیوں گل سن لو جتے مینوں وضحات دا چہرہ نظر نہ آوے واللہ دیا زلفہ نظر نہ آوے اور شہر دے اندر رہ کے میں بلال نے کی کرنا وے اللہ صحابی روک رہے نے بلال نہیں روک رہے حضرت بلال آئے نے اپنے بازو ایس کر کے بلال دے آگے پھیلا رہے نے فرماندے نے بلال مدینہ چھڑ کر کے نہ جاؤ حضرت بلال فرماندے نے صدیق تو میرے پیسے بھر کے مینوں آزاد کروایا سی اگر تے تو مینوں آزاد کروایا سی پھر میرے رستے تو ہٹ جاؤ اگر میں تیرا غلام میں مدینہ چھڑ کر کے نہیں جاؤں گا حضرت صدیق دیا آنکھاں چوں آنسو نے بلال جا رہے نے چل دیا کافی دیر تک حضرت صدیق اکبر بلال دی کان دیکھتے روتے رہ گئے حضرات چل دیا حضرت بلال ملک شام دے اندر چلے گئے حضرات سیدنا صدیق اکبر اس دنیا فانی نو چھڑ کر کے چلے گئے حضرت عمر دا دور آ گیا ایک دن حضرت بلال اپنی بیوی دے نال اپنی گھر والی دے نال گلاں پیا کر دے نے گلاں مدینے دے پہ کر دے نے میں مدینے دے اندر محبوب پیغمبر دی خدمت کریا کردا ہوں میں محبوب پیغمبر دے یاراں دے نال چلیا کردا ہوں اج گلاں باتاں ہو رہیاں نے تے سو گئے حضرت بلال سو گئے نے خواب دے اندر میرے محبوب پیغمبر دا دیدار ہو گیا وے جلدی نال سیدنا بلال کھڑے ہو گئے نے خواب دے اندر فرماندے نے سونے آن تو آجا کی آلے میرے محبوب پیغمبر فرماندے نے اور بلال کدے میرے شہر مدینے دے اندر تے چکر نہ آیا کدے میرے شہر مدینے دے اندر تے چکر نہ آیا اتنے نو سیدنا بلال دی آنکھ کھل گئی ہے اکھاں چوں آنسو آ گئے رون لگ پے صبح دا سورج چڑھ جاوے سیدنا بلال نے اپنی گھر والی نو آرڈر دیتا ہے میری گھر والی میری سواری تیار کر دے میرا سامان طے کر دے ہو اللہ والی کچھ دی ہوئے بلال تو کدے جان دے پروگرام بنا رہے آوے فرمان دے نے اے اللہ والی میں مدینے دے اندر جا رہے آؤں اللہ والی کے دیئے بلال تسی تے قسم پائی سی کہ میں مدینے دے ور نہیں جاؤں گا حضرت بلال فرمان دے نے اے میری گھر والی میں آپ نہیں جا رہا میں ساری کائنات کا سردار لے کر کے جا رہے آوے حضرت بلال سواری تے سوار ہو گئے 3-4 دن کا سفر کر گئے اور تے مقام تے پہنچ گئے حضرت بلال اس مقام تے اتنا روئے جتے میرے محبوب پیغمبر دا پارا دیا کر رہے سی حضرت بلال ڈیٹا لال کے اس مقام تے رو رہے نے حضرت مصعب بن عمیر دی قبر ویکھ کے حضرت بلال دی آنکھاں چوں آنسو آ گئے کہ حضرت امیر حمزہ دی قبر ویکھ کے بلال روئی جا رہے نے حضرات چل دیا مدینے دے باہر چھوٹے بچے کھیل رہے نے انہاں دے اندر عبداللہ بن زبیر بھی کھیل رہے نے ان دی نظر پے گئی کہنے لگے اوئے بیلیو دیکھو اج مدینے دے ول کون آ رہے آوے وچ ول مدینے دے اندر کون آ رہے آوے
چھوٹے چھوٹے بچیاں نے مدینے دے اندر دوڑنا شروع کر دیتا دوڑ کے آوازاں دے دے اوے مدینے والے ہو دیکھو اج مدینے دے اندر کون آ رہا ہے اج دیکھو مدینے دی سرزمین تے کون آ گیا ہے حضرت بلال حبشی آ رہے ہیں حضرت مدینے دے مرد بھی باہر آ گئے مدینے دی عورتاں بھی باہر آ گئی حضرات صحابہ سیدنا بلال دے گلے لگ دے نے کہتے روئی جا رہے کہتے نے بلال محبوب پیغمبر چلے گئے تو بھی مدینہ چڑھ کے چلا گیا حضرات اتنے نو اذان دا ٹائم ہو گیا ہے کسی نے کہا مؤذن نو آنکھو اذان پڑھے کسی نے کہا کہ مؤذن نو آنکھو اذان پڑھے مؤذن کہنے لگیا او یارو جتھے نبی دا بانگا نبی دا مؤذن بلال ہوئے اوتھے میں کون نہ اذان پڑھنے والا آج بلال نو آکھو کہ نبی دے دور والی اذان پڑھ کر کے سنائے آج بلال نو آکھو کہ اذان پڑھے سارے صحابہ نے بلال نو کہا بلال آج نبی دے دور والی اذان سنا دے بلال فرمان لگے اوے نبی دے صحابیوں اوے نبی دے یارو میں اذان نہیں پڑھنی میں نو مجبور نہ کریا جے میرے کو اذان نہیں جی پڑھی جانی میں نو جتے بس زہار دا چہرہ نظر نہ آئے واللیدیاں زلفہ نظر نہ آن وہ تے میرے کو اذان نہیں جی پڑھی جانی بڑے صحابہ نے کہا بلال نے انکار کر دیتا کسی نے کہا جاؤ فاطمہ دے پتر حسن تے حسین علی جل مرتضیٰ دے لختے جگر میرے محبوب پیغمبر دے نواسیاں نو بلا کے لیاؤ امید بلال انہاں نو انکار نہیں کرے گا میرے محبوب پیغمبر نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا غور کرنا گٹھیاں دی حویلی والے مسجد خالد بن ولید دے اندر آنے والے میرے محبوب پیغمبر دے نواسے حسین کریمین آگے نے آگے سیدنا بلال دے سینے دے نال لگ گئے بلال دے کلیجے دے نال لگ گئے فرماتے نے چچا محبوب پیغمبر چلے گئے تسی بھی مدینہ چھڑ کر کے چلے گئے 6 مہینے بعد ماں بھی چڑھیاں گئی ماں فاطمہ بھی چڑھیاں گئی اور سیدنا بلال دیاں اکھاں برس گئی سیدنا حسین کریمین فرماتے نے بلال آج نبی کے دور والی اذان پڑھ کر کے سنا دے وہ بلال آج ساری ماں فاطمہ زندہ ہوں دے وہ توانو حکم کر دیا تسی کدے بھی انکار نہ کر دے بلال آج نبی کے دور والی اذان پڑھ کر کے سنا دے وہ بلال دیاں اکھاں جو آنسو نے بلال فرماتے نے اوے علی جل مرتضیٰ دے لب کے جگرو اوے نبی دے نواسے ہو بلال تے تو آجے غلامہ دا غلام ہے بلال تے تو آجے نوکرہ دا بھی نوکر ہے اگر بلال تو آجے نوکر بھی حکم دے بلال کدے بھی انکار نہ کرے حضرات بلال فرماتے نے میں دسو میں کتے چڑھ کے اذان پڑھاؤں سیدنا بلال حسین کریمین فرماتے نے اس چبوترے کے چڑھ جا جتے نبی دے دور دے اندر اذان پڑھیا کر دا ہے حضرت بلال اس چبوترے کے چڑھ گئے نے اذان پڑھ دیا اشہد ان محمد رسول اللہ تے پہنچے نے حضرت بلال کشتا کے زمین تے گئے نے میرے محبوب پیغمبر نظر جو نہیں آئے حضرات جس وقت حضرت بلال نے ایک کلمہ پڑھیا سامنے نظر ماریا وہ سہاد کا چہرہ نظر نہ آیا دائیں بائیں نظر ماریا وہ لیندیا زلفہ والا نظر نہ آیا بلال کا شکال کے زمین تے گر جان دے نے حضرت بلال صحابیہ نے اٹھایا صحابی بھی رو رہا مدینے پہ اندر اج بن گیا جنہیں آج صحابہ دے کلیجے باہر آ جان گے آج مدینے دے اندر ایویں بن گیا کہ ہونی کائنات دے سردار مدینہ چھڑ کر کے گئے نے حضرات صحابہ بھی رو رہے نے حسین کریمین بھی رو رہے نے سیدنا عمر بھی رو رہا ہے بلال اذان مکمل کر دے رہے بڑی جلدی دنال حضرت بلال نے اذان پڑھی دے چبوترے کو تلے اترے نے حسین کریمین دے کول آئے نے فرماتے نے اوے نبی دیو نواسے ہو بلال
سیدنا بلال نے آزان مکمل کی تھی، حسنین کریمین نے کول آئے کہنے کہ نبی دے نواسے ہو بلال کو کوئی غلطی ہوگی ہوئے کہ رب واسطے معاف کر دے آجے۔ میں بڑی کوشش کی تھی کہ نبی دے دور والی آزان پڑھ کر کے سناوا، جدو میں اشہد ان محمد الرسول اللہ دے کلمے تے پہنچیا، میں نو الزہا دا چہرہ نظر نہ آیا، واللیل دیاں زلفہ نظر نہ آیا، اس واسطے میں رب واسطے معاف کر دے آجے۔ حضرت بلال اوڑے کہ کل قیامت کا دن ہوئے گا جڑے اس دنیا تے رہ کے آزانہ پڑھ دینے اونا دی گردن لمبی ہوئے گی۔ اسی تے دنیا تے رہ دے کدے نماز نہیں پڑھی، آزان تے پڑھی دور دی گالے۔ اور یارو سیدنا بلال حبشی میرے محبوب پیغمبر دے مؤذن نے اور نماز آزان پڑھیا کر دے، پھر نماز بھی ادا کریا کر دے۔ دعا کرو اللہ سانوں بھی آزانہ پڑھنے والا بنائے، 5 وقت کا پکا سچا نمازی بنائے۔ کل قیامت کا دن ہوئے گا جڑا اس دنیا تے رہ کے آزانہ پڑھدا ہے ان دی گردن لمبی ہوئے گی تے بلال دے نال ہوئے گا، اور بلال میرے محبوب پیغمبر دی سواری دی لگام پکڑ کے جنت دے اندر جائے گا۔ سب نے پہلا جان گے تے حضرت بلال جنت دے اندر جان گے۔ سیدنا بلال آپ میرے محبوب پیغمبر دے صحابہ دے اندر تشریف فرمانے، بلال کہنے لگے جنت دے جانا ہے تے سب نالوں پہلا میں جانا ہے۔ میرے محبوب پیغمبر دے صحابہ مسکرا پے کہنے لگے ہوئے بلال پہلے جنت دے جان گے تے محبوب پیغمبر جان گے۔ بلال نے مسکرا کے جواب دیتا محبوب پیغمبر دی سواری دی لگام تے میں پکڑنی ہے نا، پہلے میں جنت دے اندر جانا ہے پھر پیچھے محبوب پیغمبر، پھر ساری امت جنت دے اندر جائے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو محبوب پیغمبر جیسی زندگی گزارنے والا بنائے، محبوب پیغمبر دے صحابہ جیسی زندگی گزارنے والا بنائے۔ اللہ تعالیٰ سانو بلال حبشی دے نقشہ قدم تے چلن والا بنائے، جس طرح بلال نے زندگی گزاری آزانہ پڑھیاں محبوب پیغمبر دے دور دے اندر۔ اللہ کو دعا کرو اللہ سانو بھی 5 وقت دیاں آزانہ پڑھنے اور 5 وقت دی نماز پڑھنے دی دعا